لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے انگنت لا تعداد درود و سلام امام الرسل امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبی والی بطحا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا صاحب قاب قوسینی او ادنا امام اعظم امام دین رحمت للعالمین جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے حضرات گرامی ربیع الاول دا مہینہ جاری ساری ہے اس مہینے دے اندر میرے پاک پیغمبر جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات دے اندر تشریف بھی لے کر کے آئے اور اسی مہینے دی 12 تاریخ نو میرے پیارے پیغمبر جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
اللہ تعالی دی ملاقات نو پسند فرمایا، یعنی کہ آپ تے موت پاک دا پیغام آیا۔ حضرات توجہ فرمانا، اے بات تے کتب احادیث اندر اور سیرت دیاں کتاباں اندر ملدی ہے کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات سوموار والے دن اور 12 ربیع الاول ہوئے، لیکن آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تاریخ ولادت دے متعلق اختلاف پایا جاندہ ہے۔ امام احمد جناب شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ انہاں ربیع الاول دے مہینے دا ہی انکار کر دیتا، فرماندے نے کائنات دے سردار پیغمبر اس کائنات دے اندر 10 محرم والے دن تشریف لے کر کے آئے۔ اسی طرح کسی نے 1 ربیع الاول آکھیا، کسی نے 2 ربیع الاول آکھیا، اور بریلوی مکتبہ فکر دے جو بانی نے احمد رضا خان صاحب انہوں نے لکھیا اپنی کتاب دے اندر کہ نبی علیہ السلام 8 ربیع الاول کو پیدا ہوئے اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی 12 ربیع الاول کو وفات ہوئی۔ حضرات ساری باتاں اپنی جگہ تے، لیکن جو اصل بات ہے حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات دے اندر ربیع الاول دے مہینے دے اندر اور سوموار والے دن تشریف لے کر کے آئے۔ سوموار والے دن دا ذکر حدیث شریف دے اندر ملدا ہے۔ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سوموار والے دن دا روزہ رکھیا کردے سی۔ آپ کو سوال ہویا محبوب جی سوموار والے دن دا روزہ کیوں رکھ دے جے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ لوگوں سوموار والے دن میرے محمد دی ولادت ہوئی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں اپنے اللہ دا شکر ادا کرنا جس اللہ نے منو کائنات اندر بھیج کر کے اتنیاں اونچیاں شاناں عطا کر دتیاں نے۔ آپ دے شکر دا انداز کی ہے میرے محمد سوموار دا روزہ رکھیا کردے سی۔ بولو آقا سوموار دا روزہ رکھیا کردے سی۔ آج اگر امتی چاہتا ہے کہ محبوب صلی اللہ علیہ وسلم مناوا، انہوں چاہیے کہ سوموار والے دن دا، کیونکہ سوموار والے دن میرے پیغمبر دی ولادت بس عادت ہوئی ہے۔ حضرات توجہ فرمانا، اور اس خوشی منام دے نال نال آپ صلی اللہ علیہ وسلم دی آمد دے، آپ دی بعثت دے جو مقاصد نے انہوں بھی سمجھنا انتہائی ضروری ہے کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کن حالات دے اندر تشریف لے کر کے آئے، اور میرے پیغمبر دی آمد دا مقصد کی ہے آپ اس کائنات دے اندر کیڑا پیغام لے کر کے آئے، اور آپ امت نو کیڑا پیغام دے کر کے گئے، اور کیڑا پیغام سی جو سنیا تے عرب والے کامیاب ہو گئے، عرب و عجم دیاں بادشاہتاں پا گئے، اور وہ کیڑا پیغام ہے جنہوں آج اسی مننا گے دنیا اندر بھی کامیاب ہو جاواں گے، کل قیامت والے دن بھی کامیاب ہو جاواں گے انشاءاللہ تعالی۔ آئیے توجہ کیجئے، اللہ پاک نے میرے محبوب دی آمد دا ذکر اپنے قرآن پاک دے اندر اس انداز دے نال فرمایا، وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا كَذَلِكَ
بن چکے سی، ایک دوسرے دی جان دے دشمن بن چکے سی، نہ مال محفوظ سی، نہ عزت محفوظ سی، نہ ایک دوسرے دی جان محفوظ سی، چھوٹیاں چھوٹیاں باتاں تے لڑ پڑتے سی، چھوٹیاں چھوٹیاں باتاں تے جھگڑ پیندے سی، اور یہ لڑائیاں تے یہ جھگڑے اتنی شدت طوالت اختیار کر جاندے کہ نسلاں دیاں نسلاں برباد ہو جاندیاں، قوماں دیاں قوماں ہلاک ہو جاندیاں، قبیلیاں دے قبیلے برباد ہو جاندے۔ فرمایا امام الانبیاء آئے نے، سید الانبیاء آئے نے، کیسی عظمت کیسی شان اور کیسا مقام لے کر کے آئے نے۔ میرے محبوب دی آمد دے نال جڑے لوگ ایک دوسرے دے دشمن سی آپس دے اندر پائی پائی بن گئے، جڑے ایک دوسرے دے خون دے پیاسے سی ایک دوسرے دے جان قربان کرنے والے بن گئے، جڑے ایک دوسرے دے مال لوٹ کر کے کھانا بڑا فخر سمجھتے سی ایک دوسرے دے مال قربان کرنے والے بن گئے، جڑے جناب بچیاں نو زندہ دربور دین والے سی نا یہ بچیاں دے محافظ بن گئے، جتنا دے اخلاق اچھے نہیں سی وہ دنیا نو اخلاق دی تعلیم دینے والے بن گئے، جتنا دیا عادات اچھیاں نہیں سی میرے محبوب دی آمد دے نال اونا دیا عادات لوگاں واسطے نمونہ بن گئیاں۔ فرمایا میرے پیغمبر دی آمد تسی جہنم دے گڑے دے کنارے دے اوپر سینا، میرے محبوب آئے نے رحمت بن کے آئے، رحمت دا پیغام لے کے آئے، وما ارسلناک الا رحمت للعالمین، وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے پیغمبر رحمت بن کے آئے، رحمت دا پیغام لے کر کے آئے، یہ لوگ گڑے دے کنارے تے سی میرے محبوب دے جدو غلام نم تو دور ہو جاندے نے اللہ جنت دا حقدار بنا دیندا ہے۔ حضرات آج ضرورت ہے ان لوگاں دی سیرت دا مطالعہ کرنے دی جنہ میرے محبوب دی آمد دے مقصد نو سمجھیا، آپ دا کلمہ پڑھ کے کام بھی او کیتے جڑے میرے پیغمبر نے حکم دیتا، ان چیزاں تو رکے جنہ چیزاں تو میرے پیغمبر نے روکیا، انہاں کلمہ پڑھن تو بعد اپنیاں مرضیاں نہیں کیتیاں بلکہ اپنی مرضی نو بھی میرے محمد دی مرضی تے قربان کر دیتا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات توجہ فرمانا، میرے محبوب دی آمد تو پہلے جڑے حالات نے نا ان حالات دی طرف ذرا توجہ کیجئے اور نال نال اپنے معاشرے دے حالات دی طرف دیکھیے۔ اگر آج بھی حالات وہی والے ہون جو محبوب دی آمد تو پہلے سی، حضرات پھر سمجھ لیا جے اسی کلمہ تے پڑھ لیا ہے لیکن محبوب دی آمد دے مقصد نو سمجھ سکے، محبوب دی آمد دے مقصد نو نہیں سمجھ سکے۔ پہچانیے آقا علیہ السلام دی آمد دے مقصد نو، آپ کیڑا پیغام لے کر کے آئے اور کیڑے پیغام دے اندر نجات توجہ کرنا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر بھی کائنات دے اندر تشریف نہیں لے کر کے آئے۔ حضرات گرامی عرب دیاں حالتاں اتنیاں بدتر ہو چکیاں سی، حالات اتنے زیادہ خراب ہو چکے سی، ایک مذہب نہیں سی بلکہ کتنے زیادہ مذاہب سی، کتنے جناب یہودیت، کتنے عیسائیت اور کتنے مجوسیت اور کتنے جناب بیت اللہ دے اندر بھی بتاں سجا لیا گیا
حضرات مختلف ذہناں دے لوگ، مختلف قبیلیاں دے لوگ، مختلف مذہب دے لوگ، انہاں دے اندر لڑائیاں جھگڑے بھی عام سی۔ یہودی اپنا عقیدہ بیان کردے سی، عیسائی اپنا عقیدہ بیان کردے سی۔ یہودی پتہ کی کہندے نے حضرت عزیر علیہ السلام اللہ تعالیٰ دے بیٹے نے۔ حضرات گرامی ہونا حضرت عزیر علیہ السلام نے اللہ دا بیٹا کیوں آکیا؟ انہاں دے پاس کوئی دلیل نہیں سی، آسمان تو کوئی پیغام نہیں آیا، صرف ایک محبت دے نام تے انہاں حضرت عزیر علیہ السلام نے اللہ تعالیٰ دا بیٹا کیا۔ محبت انہاں کیویں کیتے؟ تسی قرآن پاک دے اندر واقعہ پڑھے ہے نا کہ حضرت عزیر علیہ السلام فاماتہ اللہ آمین، اللہ پاک نے 100 سال واسطے انہاں موت دے دیتی ہے نا۔ 100 سال تو بعد جدو زندہ ہو کر کے واپس ہون دے کولام دے نے اپنا تعارف کرایا، میں اللہ دا پیغمبر عزیر حضرات گرامی انہاں پیغمبر دا ایک والا معجزہ دے کے چاہیدہ تے اے سی جو عزیر پیغمبر تعلیم دینا انہوں من لے انہاں منن دی بجائے کی کیتا کہ حضرت عزیر علیہ السلام نے اللہ دا بیٹا کہنا شروع کر دیتا۔ حضرات دوسری وجہ حافظ ابن کثیر رحمہ اللہ لکھ دے نے کہ بخت نصر نے فلسطین تے حملہ کر دیتا، حملے تو بعد بنی اسرائیل دے لوگاں نوں گرفتار کر لیا، تراب دے جتنے نسخے نے انہاں نوں جلا دیتا گیا۔ ان تراب دا کوئی نسخہ ملدا نہیں ہے، کوئی تراب پڑھن والا ملدا نہیں ہے۔ حضرات قرآن دا معجزہ ہے، ایک انگریز بے ایمان نے قرآن پاک دے اوراق جلا دیتے، قرآن پاک دے صحیفے جلا دیتے اور قرآن دے قاریاں نوں قتل کرن دا پروگرام بنا لیا۔ انہیں آکھیا میں قرآن نوں مٹا دواں گا۔ ایک دن ویندا تے حیران رہ جاندا ہے، ایک نابینا قاری قرآن جنوں اکھاں تو کچھ دسدا نہیں ہے لیکن سینہ اس قرآن دے نور دے نال منور ہے، اکھاں تو نبینا ہے اور جناب اونچی قرآن دیا تلاوتاں کر رہی ہے۔ ایک سر پکڑ کے بیٹھ گیا، کہنے لگا لوگوں میں قرآن جلا دواں گا، صحیفے جلا دواں گا، قرآن دے نسخے جلا دواں گا، لیکن جڑے اکھاں تو نبینے نے لیکن سینے اندر قرآن موجود ہے، انہاں دے سینیاں دے اندروں بولو قرآن نوں نکالیا جا سکدا نہیں، نکالیا جا سکدا۔ حضرات گرامی آج بھی تراب اصل حالت اندر موجود نہیں ہے، انجیل اصل حالت اندر موجود نہیں ہے، زبور اصل حالت اندر موجود نہیں ہے۔ یہ اللہ دا قرآن انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، دنیا حفاظت دا ذمہ اللہ پاک نے اٹھایا ہے نا، ایک قیامت تک زندہ، قیامت تک جناب انہاں حفاظت ہوندیاں رہن گیاں، انہوں کوئی مٹا نہیں سکے گا۔ حضرات گرامی مخت نظر نے قرآن دے نسخے بھی جلا دیتے اور آگ بھی جلا دیتے، بنی اسرائیل دے جڑے لوگ نے انہاں نوں گرفتار بھی کر لیا۔ ایک وقت تو بعد مدت تو بعد انہاں نوں جدوں آزادیاں ملدیاں نے، آزادی تو بعد انہاں نوں آسمانی کتاب تراب دی فکر پیدا ہو جاتی ہے کہ سانوں تراب دا نسخہ تے کوئی مل نہیں رہا، تراب دا برکہ تے کوئی مل نہیں رہا، ساڈے پاس ایک ہی تو ہدایت والی کتاب سی، وہ بھی آج ساڈے پاس نہیں رہی۔ حضرات گرامی ایک دن جناب جمع کر دینے، جمع کر پڑھنا شروع کر دیندے نے، ساری تراب زبانی حضرت عزیر نے انہاں سنا دیتی، یہ سنان دے جاندے نے تے بنی اسرائیل دے لوگ تراب نوں لکھتے جاندے نے۔ جدوں تراب نکلی مکمل ہو گئی اور جن نے تراب پڑھنی ہے تراب دی او والی عبارت پڑھ دینا جڑی
نسخہ دے کے انہوں پڑھیا تے ایک ایک حرف اونجیے جویں حضرت عزیر علیہ السلام نے لکھا ہے نا انہا حضرت عزیر علیہ السلام دا زبانی ترات پڑھنا تے لکھانا اے والا عمل دے کر کے آکے سانوں تے انج لگدا ہے عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے حضرات گرامی توجہ کرتے جانا حالانکہ انہا دا باطل عقیدہ محبت دے اندر اللہ دے نبی دا کلمہ پڑھی دے اللہ دے نبی دی گل منی دیئے اللہ دے نبی دی اطاعت کری دیئے اللہ دے نبی دی اتباع کری دیئے اتباع تے اطاعت اللہ دے نبی دی کری دیئے کل اللہ دے نبی دی منی دیئے لیکن نارمل عقیدہ بھی اے ہونا چاہیے کہ اللہ تعالیٰ دی ذات کون ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن کفوا احد اللہ ایک کوئی ہے ان دے علاوہ الہ تے مشکل کو شان نہیں ہے نہ ان کوئی جنم دینے والا نہ ان دا کوئی بیٹا تے نہ ان دی کوئی بیٹی ان دی کوئی بھی اولاد نہیں ہے میرا اللہ اولاد تو پا کے بولو میرا اللہ اولاد تو حضرات توجہ کرو اگر کسی انسان کو کیا نا تیری اولاد نہیں تے ہونی بھی نہیں وہ انسان ناراض ہو جاندہ ہے انسان اور رحمان اندر یہی فرق ہے انسان کو کیا تیری اولاد نہیں ہونی بھی نہیں وہ ناراض ہو جاندہ ہے رحمان کو کیا یا اللہ تیری اولاد بھی نہیں نہ تینوں کسی نے پیدا کیتا نہ تیرے اندروں کوئی الگ ہویا تیرے اندروں کوئی پیدا ہویا اللہ تو اولاد تو پاک کے مالک اعلان کر دے نے منو اولاد تو پاک کہن والے جا میں تینوں گناہاں تو پاک کر چھڑے آوے حضرات اللہ تعالیٰ دی ذات اولاد تو پاک کے اتنا جناب عقیدہ نہیں سمجھیا بلکہ حضرت عزیر علیہ السلام نو اللہ پاک دا بیٹا کہنا شروع کر دیتا یہ تے یہودیاں دے نظریات سی ادھر جناب عیسائیاں دا نظریہ کیے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب دی آمد تو پہلے عیسائیاں دا نظریہ کیے یہودیاں نے عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہنا شروع کر دیتا اور جڑے عیسائی نے نا انہا حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کہنا شروع کر دیتا حضرات گرامی انہا کیوں آکے محبت دی اندر آ کر کے آکے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دی زمین تے وعد ایسے انسان نے جو جناب قانون فطرت تو ہٹ کر کے باپ تو بغیر اس کائنات دی اندر تشریف لے کر کے آئے نے اللہ تعالیٰ دی قدرت دے نال حضرت عیسیٰ علیہ السلام بغیر باپ دے پیدا ہو کر کے اس کائنات دی اندر تشریف لے کر کے آئے نے حضرات گرامی میرے محبوب دے کول آ کر کے سوال کر دینے لوگ محبوب جی کہ اگر زمین دے اندر بیج نہ سٹیے تے کیا درخت پیدا ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا انہاں دے پوچھن دا مقصد کی سی کہ جناب کیا باپ تو بغیر بندہ دنیا تے آ سکتا ہے کہ نہیں آ سکتا میرے رب کریم نے اعلان فرمایا محبوب جی انما مثل عیسیٰ عند اللہ کمثل آدم انہاں نو کہہ دیو نا تہاڈیاں گلاں ٹھیک نے زمین اندر بیج نہ ہوئی درخت اگ نہیں سکدا لیکن اگر میرا اللہ اگام تے آ جائے تے کوئی روک سکدا روک نہیں سکدا پر میں تسی عیسیٰ علیہ السلام دے بارے پوچھ رہے جے کہ عیسیٰ علیہ السلام بغیر باپ دے کیویں پیدا ہوئے فرمایا کیا تمہیں پتہ نہیں ہے آدم علیہ السلام کو اللہ پاک نے
سمجھا دیتی ہے لوگوں اسباب دے محتاج تے تسی جے اے جناب اسباب دیاں ضرورتاں تانوں پیندیاں نے میں چاہواں تے ماں باپ دے اندروں اولاد پیدا کر دواں میں چاہواں تے اولاد نہ دواں میں چاہواں تے باپ نہ ہوئے بی بی مریم دے اندروں حضرت عیسیٰ علیہ السلام نو پیدا کر دواں اور میری قدرتاں نے میں چاہواں تے آدم علیہ السلام نو بغیر باپ دے بغیر ماں دے پیدا کر دواں اور آدم نو پیدا کر کے انہاں دی پسلی دے اندر اما جی حوا نو پیدا کر دواں کیوں مثال دیندے جے میرے رب کریم دے بارے لا تضربوا للہ الامثال لیس کمثلہ شیء حضرت توجہ کرتے جانا میرے اللہ دی مثال کوئی نہیں ہے وہ قادر ہے وہ قدیر ہے جو چاہے جدو چاہے جوے چاہے میرا اللہ کر کے بخا سکتا ہے ایمان نے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت بسعادت نور جدو دیکھے اب بغیر باپ دے ہوئی ہے اور بچپن دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نے کلام کیتا ہے نا کلام کیتا اور لوگوں خبردار میری ماں دے بارے گلا نہ کرے آجے میری ماں دے بارے کوئی الزام نہ لگایا جے یہ تے اللہ دیا قدرتاں نے قدرت دے اللہ تعالیٰ دی قدرت ہے حضرات گرامی فطرت کی ہے بچہ آہستہ آہستہ کلام کرنا شروع کر دے جویں جویں بڑا ہوندا جاندا ہے وہ دی قوت گویائی بڑھتی جاندی ہے لیکن میرے اللہ دی قدرت کی ہے بچپن دے اندر عیسیٰ علیہ السلام کہندے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا حضرات گرامی اتنا عیسیٰ پیغمبر دا معجزہ دیکھیا اتنا کیا حضرت عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ دے بیٹے نے ایک طرف جناب یہودی عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ رہے نے ایک طرف عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ رہے نے اور جڑے یہودی نے وہ عیسائیاں دے خلاف فتوے دیندے نے جڑے عیسائی نے وہ یہودیاں دے خلاف فتوے دیندے نے وقالت الیہود لیست النصارى علی شیء وقالت النصارى لیست الیہود علی شیء جناب یہودی کہندے اسی حق تے آ عیسائی کہندے نے اسی حق تے آ حضرات ایتھے بس نہیں حالات اس قدر خراب ہو چکے نے لوگ حضرت عیسیٰ نو بھی اللہ دا بیٹا کہندے نے عزیر علیہ السلام نو بھی اللہ تعالیٰ دا بیٹا کہندے نے اور لوگ بھی پائے جاندے نے جڑے نہ عیسیٰ نو اللہ دا بیٹا کہندے نے نہ عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہندے نے بلکہ چاند ستارے سورج دی اور آگ دی پوجا کردے نے سورج جدو طلوع ہوندا ہے اودوں بھی سجدہ کردے نے جدو نصف النہار تے پہنچدا ہے اودوں بھی سجدہ کردے نے سورج جدو غروب ہوندا ہے اودوں بھی سجدہ کردے نے میرے محبوب اس کائنات اندر تشریف لے کر کے آئے میرے محبوب نے امت نو نماز دے اوقات بھی دسے نماز دے طریقے بھی دسے اور آپ نے فرمایا لوگوں تین اوقات ایسے نے جن اندر نماز ادا نہیں کرنی کیوں اس وقت
اندر جاؤ وہ ایک چشمہ ہے چشمے دے نال جا کر کے اندے پانی دے نال غسل کری تینوں شفا مل جائے گی یہ جناب جاندا ہے جا کر کے اس چشمے تو نہ آندا ہے مرضیاں میرے اللہ دیاں انہوں شفا مل جاندیاں نے حضرات توجہ کر دے جانا بیماری آ جانا کوئی بڑی بات نہیں ہوندی بیماری لیکن ازمائش ہویا کر دیئے بیماری امتحان ہویا کر دیئے اس امتحان دے اندر کبھی بھی عقیدے نو خراب نہ کر لیا جے اس امتحان دے اندر آ کر کے اس مشکل دے اندر پاس کر کے کبھی بھی عقیدہ برباد نہ کر لیا جے حضرات گرامی چاہے ایک دن دی بیماری ہوئے چاہے ایسی بیماری ہوئے جنہوں ڈاکٹر آ کر یہ بیماری لا علاج ہے انہیں تٹیم ہونا ہی نہیں ہے چاہے یہ جدی بیماری ہوئے پھر بھی ہمت نہ ہاریا کر حوصلہ نہ ہاریا کر مالک دا در نہ چھڑیا کر اللہ دا در چھوڑ کے غیر اللہ دے در دے جا کے سر نہ جھکا دیا کر حضرات گرامی بیماری تو شفا ماتے تائی ملنی آنے جب میرے اللہ دا حکم ہونا ہے لیکن اگر اس بیماری اندر مبتلا ہو کر کے کوئی شرکیہ کم کر بیٹھا دنیا تے بیماری اندر دنیا بھی ضائع ہو گئی اور آخرت نو جناب یہ شرک دی وجہ تو ہمیشہ واسطے جہنم دا ایندھن بنا دیتا جائے گا آج لوگ بڑا تو ہم توقع دیں گے یہ فلاں گیا وہ نو شفا ہو گئی فلاں نے تویز لٹکایا وہ دے سارے کم سدھے ہو گئے فلاں جناب فلاں دے کول گیا اور مسلمانہ دا تے عقیدہ اتنا خراب ہو چکے ہے بڑا تعجب ہوندا ہے مسلمان واسطے عیسائی کو چلا گیا ہے تویز لین واسطے عیسائی کو چلا گیا ہے اور پھر کہندا ویکھو جی جناب ہے تے عیسائی لیکن اون دے ہاتھ اندر شفاواں بڑیاں نے تو کہاں مسلمان نے مسلمان ہو کر کے عیسائی دے در تے جا کے بھیک مانگ رہا ہے یا تیرا یقین نہیں کہ ایوب پیغمبر 18 سال بیمار رہے لیکن 18 سال اندر بھی اپنے سونے اللہ دا در بولو چھوڑیا اللہ دا در نہیں چھوڑیا اور ابراہیم پیغمبر جنہ دی زندگی ہی ازمائشہ اندر گزری ہے اور جناب ازمائشہ والی زندگی کون ہے منو میرا اللہ شفا عطا کر دیندا حضرات گرامی بات دور نہ چلی جائے عمر بن لوہی جڑا یہ شام اندر گیا ایک علاج کروایا ٹھیک ہو گیا اور شام اندر کی دیکھ دے کہ جڑے شام دے رہنے والے لوگ نے انہاں نوں جدوں کوئی مشکل پیدا ہوندی ہے وہ بتاں دے سامنے سر جھکا دیندے نے انہاں دیاں مشکلاں آسان ہو جاندیاں نے حضرات گرامی یہ اٹھنا تو متاثر ہویا اور جا کر کے آ کے یہ تواڈے بزرگ بڑی کرنی والے بڑی بننی والے یہ جناب لوکاں نوں شفاواں دین والے دعاواں سنن والے سن کر کے قبول کرن والے نفع تے نقصان دے مالک نے یہ کرو ایک بت سانوں بھی دے دیو نا جنوں میں مکے اندر لے جاواں کیونکہ مشکلاں تے پیندیاں رہندیاں نے حاجت روائیاں دیاں ضرورتاں تے پیندیاں رہندیاں نے یہ کرنا مکے لے جانا سانوں مکے تو شام تے نہیں آنا پڑے گا ساڈیاں مشکلاں مکے رہ کر کے ہی آسان ہو جان گیاں رب گرامی انہاں سب تو پہلے جڑا مکے اندر بت رکھیا گیا شام تو عمر بن لوہی ابل نام دا بت لے کر کے آندا ہے لے آ کر کے بیت اللہ دے اندر رکھ دیندا ہے جدوں میرے محبوب نے مکے نوں فتح
انہاں لیا کر کے جناب لات بھی انہاں دا بولتے عزا بھی انہاں دا بولتے منات بھی انہاں دا بولتے جس طرح نوح علیہ السلام دی قوم پانچ بتاں دی عبادت کرتی سی وعد سوا یغوث یعوق اور نصر اسی طرح مکے دے اندر حالات اس قدر خراب ہو گئے کہ رب دے گھر دے اندر بھی لیا کر کے وہ درخت دیتے گئے نے حضرات گرامی اتنی بس نہیں ہے بلکہ ایک جوڑا مکے دے اندر طواف کرنا تینا ایک دا نام اصاف ہے دوسرے دا نام نائلہ اصاف اور نائلہ انہاں دونوں نے ایسا گنونا جرم کیتا جڑا کائنات اندر کسے نے بھی نہیں کیتا اللہ دے گھر بیت اللہ دے اندر زنا کرن لگ دے نے اللہ پاک نے انہاں دونوں نو موت دے دیتی ایتے عبرت دا نشان بنا دیتا میرے پاک گھر دے اندر ناپاک کام کرن دیاں کوشاں کر دے نے اللہ پاک نے انہاں نو اوتے ضائع کر دیتا ہلاک کر دیتا تباہ و برباد کر دیتا حضرات مشرک دی مات ماری ہوندی ہے مشرک بولو عقل دے نال سوچدا عقل ہوتی تو خدا سے لڑائی لیتے مشرک اندر عقل ہوندی نہیں ہے بلکہ میرے استاد محترم کہندے نے مشرک عقل تھلے رکھ کے تے آپ اوتے بیٹھ جاندا ہے پھر اینوں کوئی پتہ نہیں لگدا میں کی کر رہا کی نہیں کر رہا اور حضرات جنہ اللہ پاک نو نہیں پہچانیا اے نہ سمجھو کہ انہاں صرف رب نو نہیں پہچانیا بلکہ ایسے بد نصیب لوگ نے جنہاں نو پوج دے نے انہاں نے انہاں نو بھی نہیں پہچانیا اگر انہاں دی اصلیت پہچان جان کبھی بھی انہاں دے سامنے سجدہ نہ کرن ایک کائنات دے غلیظ ترین انسان نے جنہاں بیت اللہ دے اندر زنا دا ارادہ کیتا اللہ پاک دی پکڑ آ گئی مشرکین مکہ پتہ کی کہندے نے دیکھو جی کتنی عظیم ہستیاں نے جنہاں بیت اللہ دے اندر موت آئی ہے انہاں ایک صاف دے نام دا بت بنا لیا ایک نائلہ دے نام دا بت بنا لیا ایک نو جناب صفا تے رکھ دیتا ایک نو مروہ تے رکھ دیتا اور صفا مروہ تے درمیان دوڑنا اما جی آجرہ دیا اداوان دا نام ہے لیکن مشرکان نے اس عبادت نو بھی محفوظ نہیں رہن دیتا اے جناب جدو صفا دی طرف جان دینے جا کر کے اصحاب دے سامنے عبادت کر دینے جدو مروہ دی طرف جان دینے جا کر کے نائلہ دنام دا جڑا بت بنائے ان دے سامنے متہ ٹیک دینے میرے محبوب دی آمد ہوئی آپ نے آ کر کے صفا تے مروہ کوئی بتا تو پاک کیتا محبوب دے سے آبائی کرام میرے محبوب نو کہندے نے اللہ دے پیغمبر اے لوگ جڑے مشرک نے اصحاب دی طرف دوڑ دے سی نائلہ دی طرف دوڑ دے سی کیا اسی صفا مروہ دے درمیان انسائی کرنی ہے یا نہیں کرنی کتے بولنا بھی مشابت نہیں ہوئے گی اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر دیتا حضرات گرامی یہی تے میرے پیغمبر دی آمد دا مقصد ہے قرآن پڑھیا جائے قرآن دیا آیات پڑھیا جائے قرآن پاک تے غور کیتا جائے میرے محبوب تے قرآن آیا ان الصفا والمروہ من شعائر اللہ ومن حج البیت او اعتمر فلا جناح علیہ فرمایا صفا تے مروہ اصحاب اور نائلہ دیا نشانیاں نہیں نے بلکہ صفا مروہ میرے اللہ دے شاعر دے اندر ہونا جڑا بیت اللہ دا حج کرے یا عمرہ کرے انہا حج تے عمرہ مکمل نہیں ہوئے گا جب تک صفا مروہ دے درمیان دوڑے گا نہیں حضرات گرامی ذرا توجہ کرتے جانا ایک طرف یہودی عزیر علیہ السلام اللہ دا بیٹا کہہ رہے ہیں ایک طرف عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ رہے ہیں ایک طرف آگ دی پوجا ہو رہی ہے ایک طرف جناب سورج چاند اور ستارے دی پوجا ہو رہی ہے ایک طرف بیت اللہ دے اندر جڑے بت رکھے
یا ایسے عظیم انسان دی رحمت دی ضرورت ہے سی کہ نہیں جڑا آ کر کے اللہ دے گھر نو بھی بتاں تو پاک کر دے لوکاں نو اللہ دی توحید والا عقیدہ اور سبق یاد کرا دے حضرات گرامی توجہ کر دے جانا ایک تے بس نہیں ہے ایسے ایسے ملحد قسم دے لوگ بھی موجود نے جڑے اللہ دے وجود دا انکار کر دے نے کہندے جڑی دنیا ہے نا یہ بس آپ ہی چل رہی ہے یہ زندہ ہونا تے مرنا بس یہ نظام آپ ہی چل رہا ہے نا حضرات ذرا توجہ کر دے جانا یہ جدیاں گلنا کر دے نے ایک محدث دے نال کسے نے جناب ایسی بات کی تھی آج بھی بڑے بڑے جناب الحق دا شکار ہو چکے نے رب دے وجود دا انکار کر دیندے جڑا تھوڑی جی سائنس پڑھ لے یا تھوڑی جی جناب کوئی ڈگری حاصل کر لے وہ پھر عقل دے نال دین نو سمجھنا شروع کر دیندا ہے ایک محدث دے نال بات کی تھی انہوں نے کہا ویکھو جی اللہ پاک دا تے وجود ہی نہیں ہے انہوں نے کہا کہ جناب جس طرح کسے اونٹ دیاں مینگنا پڑیاں اور وہ دستیاں نے ایک تو اونٹ گزر کر کے گیا ہے کسے گھوڑے دی خچر دی گدے دی رید پڑی ہوئے وہ دستی ہے جناب ایک تو خچر اور گھوڑا گزر کر کے گیا ہے انہوں نے آکھیا تیری عقل ایک مندی ہے کہ جناب لید تے مینگنا پڑیا نے گھوڑا خچر اونٹ گزر کے گئے نے آسمان اور زمین دیا اتنیاں نشانیاں دیکھ کے بھی تیری عقل کم نہیں کر دی کہ جناب ان دے بنان والا بھی تے کوئی ہوئے گا یہ نظام کس طرح چل سکتا ہے اگر کوئی چلانے والا نہ ہوئے یہ نظام کیویں چلے اور جناب رات دا آنا تے دن دا آنا اپنے اپنے وقت تے آنا تسی آج دی تاریخ دیکھو اور اگلے سال پھر یہی تاریخ دیکھو جتنے بجے آج دی تاریخ دے اندر سورج نکلے گا جتنے بجے آج دی تاریخ دے اندر سورج غروب ہوئے گا اگلے سال بھی اسی وقت اسی تاریخ اسی ٹائم تے طلوع ہوئے گا اسی ٹائم تے غروب ہوئے گا گرمیاں دی اندر سورج دے طلوع ہونے دا وقت اور سردیاں دی اندر سورج دے طلوع ہونے دا وقت اور سردیاں دی اندر رات لمبی گرمیاں دی اندر رات چھوٹی یہ اتنیاں نشانیاں بھی نہیں دستیاں کہ کائنات نو بنان والا بول بولو کون ہے اللہ تعالیٰ دی ذات ہے حضرات گرامی توجہ کرتے جانا یہ اللہ دے وجود دا انکار کرنے والے لوگ بھی موجود نے ایک تے بس نہیں ہے کہ جناب اس طرح دے لوگ بھی موجود نے جنہ آخرت دا ہی انکار کر دیتا کہ جناب ٹھیک ہے دنیا اندر تے آ گئے ہیں لیکن مرن تو بعد سامنے دوبارہ اٹھایا نہیں جائے گا ایک میرے پیغمبر دے کول مکے دا کافر آندا ہے قبرستان دے اندر ایک بسیدہ جی پرانی ہڈی اٹھا کر کے لے کے آندا ہے اپنے ہاتھ دے نال انج اون توڑدا آندا ہے تے مروڑدا آندا ہے اج میرے محبوب دے سامنے لیا کر کے اونوں ہوا دے اندر اڑا کر کے کہندا ہے محبوب جی تسی فرماندے جے موت آنی ہے مرن تو بعد قبر اندر جانا اور ایک ویلا آنا ہے سانو قبر اندر اٹھا کر کے اپنے رب دے سامنے پیش کیتا جانا ہے محبوب جی آج جڑی ہڈی نو میں اٹھا کر کے لے کر کے آیا اپنے ہاتھ دے نال توڑ دیتا ہے اپنے ہاتھ دے نال مروڑ دیتا ہے اپنے ہاتھ دے نال ہڈی نو ضائع کر دیتا ہے کیا انہوں بھی رب اٹھائے گا حضرات گرامی میرے پیغمبر فرماندے نے ہاں اس ہڈی نو بھی اٹھائے گا رب دل نو بھی اٹھائے گا اٹھا کر کے میرا پروردگار تینوں جہنم اندر بھی بھیجے گا حضرات گرامی ادھر قرآن آ گیا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ
بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ۔ فرمایا میرے پیغمبر یہ کہندا ہڈی نو کون اٹھائے گا؟ اینو دسو اس ہڈی نو وہی اٹھائے گا جنہوں نو تو پیدا کیتا جدو ہڈی دا وجود بھی نہیں سی۔ اج تے ہڈی دا وجود سامنے لیا کے مسئلہ پیا پوچھنا ہے، وہ ویلا یاد کر جدو ہڈی دا بھی وجود نہیں سی کہ میرا اللہ ہڈی دے وجود تو بغیر پہلی مرتبہ بنا سکتا ہے۔ اول مرہ تو پہلی جناب اپنی اوقات بھول چکی ہے، تو کی سی کیویں پیدا ہویا کیویں دنیا تے آیا آ کر کے تو بچہ سی، پھر جناب آہستہ آہستہ جوان ہویا، جوان ہون تک تو اس رب دا محتاج ہے۔ اج اس رب دے بارے سوال پہ کرنا اول مرہ بندیا پہلا ویلا یاد کر جے میرا اللہ ہڈی تو بغیر پیدا کر سکدا ہے تے ہڈی ہون تو بعد ہڈی ضائع ہون تو بعد ہوا دے اندر ریزہ ریزہ اڈن تو بعد میرا اللہ دوبارہ پیدا کرن دے بھی قادر ہے، دوبارہ بھی پیدا کر سکتا ہے نا۔ حضرات گرامی آخرت دے منکر لوگ بھی موجود نے، اتنی باتاں تسی سن لیا نے، ان خود اندازہ لگاؤ حالات کس قدر خراب نے، عرب دے اندر معاشرے دے حالات کتنے بگڑ چکے نے۔ حضرات گرامی یہ تے عقیدے دیاں باتاں سی، انہاں دے معاملات بھی بہت زیادہ خراب سی نا۔ اگر کوئی عورت بیوہ ہو جاندی وہ جناب اس عورت نو ایک بند کمرے دے اندر قید کر دیتا جاندا، پورا سال ایک کمرے دے اندر رہندی، اوتے ہی جناب اینو کھان نہیں دتا جاندا، اوتے ہی پین نہیں دتا جاندا، اوتے ہی جناب اینے رہنا ہوندا سی، اوتے ہی قضاء حاجت کرنی ہوندی سی، نہ نہا سکدی سی نہ پورا سال کپڑے بدل سکدی سی۔ سال دے بعد عورت نو جدوں اس کمرے دے اندروں باہر نکالیا جاندا، اگر کوئی پرندہ ان دے قریب کیتا جاندا وہ بھی ان دی بدبو دے نال مر جاندا۔ عورتاں اج آزادی دیاں گلاں کردیاں نے، میری ماں تے بہن جڑی آزادی اللہ پاک نے میرے پیغمبر دی آمد دے آم تو بعد عطا کیتی ہے، وہ آزادی عورت دے کول پہلے نہیں ہے۔ اگر چاہندیاں جے آزادی والی زندگی بسر کریے میرے محبوب دی آمد نو پڑھو، آپ دی آمد دے مقصد نو پڑھو، آمد تو پہلے والے حالات نو پڑھو، آمد تو بعد والیاں جناب عظمتاں نو پڑھو۔ میرے پیغمبر دی آمد تو پہلے حالات اس قدر خراب ہو چکے نے کہ جناب جس عورت دے نکاح دا پروگرام بندا وہ اپنے گھر دے اوپر مختلف رنگاں دے جھنڈے لگا دیتا کردی سی۔ ابو داؤد شریف دے اندر موجود ہے نا، اپنے گھر دے چھت دے اوپر مختلف رنگاں دے جھنڈے لگا دیتا کردی سی۔ لوگ سمجھ جاندے اس گھر دے اندر جوان بچی موجود ہے جڑی اپنا کاروبار کرنا چاہندی ہے، جھنڈا لگان دا مقصد ہوندا سی ان دعوت عام میں جڑا بندہ چاہندا جا کر کے عورت دے نال برائی کر لیندا، یہ عورت کسے نو بھی نہ روکدی، جدوں کافی لوگ اس عورت نال برائی کر کے چلے جاندے۔ حضرات گرامی توجہ کرتے جانا، اخلاق کی آگ کتنی گر چکیاں سی، میرے پیغمبر نے آ کر کے اخلاق دا سبق دیتا، غیرت کتنی مر چکی سی، میرے پیغمبر نے آ کر کے غیرت دا عزت دا حیا دا درس دیتا ہے نا۔ حضرات گرامی توجہ کرتے جانا، اے لوگ آ کر کے اندنا زنا کر دے برائی کر دے، ان جناب اے انتظار کر دی بچے دی ولادت دا انتظار کر دی، جدو بچہ پیدا ہوندا جتنے لوگ اندنا
جناب بلا کر کے ان کے آپا شراف جڑے نے وہ اس بچے وال ویکھ دے تمام دے تمام لوگاں وال ویکھ دے جن دی شکل اس بچے دے نال مل جاندی اون دے نال اس عورت نو ٹور دتا جاندا سی حضرت گرامی نہ عزت محفوظ سی نہ غیرت محفوظ سی قربان جاواں میرے محبوب آئے آپ نے آ کر کے عزت دا غیرت دا درس دیتا کتنا پیارا درس دیتا میرے پیغمبر نے میرے محبوب نے سب تو پہلے قانون بنایا لا نکاح الا بولی لوگوں ولی دی اجازت تو بغیر نکاح نہیں ہے آج لوگوں نے چور دروازے بنا لے عدالت اندر جا کر کے عورتاں نکاح کر لیندیاں نے حضرات پاکستان دا قانون تو ہے لیکن حدیث بات کہندی ہے ولی دی اجازت نہیں تو نکاح نہیں ہے یہ نکاح نہیں ہوئے گا بلکہ ایک گناہ ہوئے گا اس باپ دے کولو پوچھو جڑا باپ بستی دے اندر منہ دکھان دے قابل نہیں رہا اس بھائی دے کولو پوچھو جڑا بھائی دوستا یاراں دے سامنے اپنا چہرہ کرم دے قابل نہیں رہا میرے محبوب دی آمد دے مقصد نو سمجھو اگر میرے محبوب دی آمد تو پہلے دی ولی دی اجازت تو بغیر نکاح ہوندے سی عورت اپنی مرضی دے نال جن دے نال چاہے مکالہ کر لے اجازت ہوندی سی اگر آج بھی ایک اجازت ہوئے تے پھر سمجھو سی محبوب دی آمد دے مقصد نو سمجھیا ہی نہیں ہے اسی چٹیاں لگا لیا نے اسی بازار سجا لے نے سال بعد جشن منا لیا سال بعد بینر لگا لے نے لیکن محبوب جڑا پیغام لے کر کے آئے اس پیغام نو سمجھیا ہی نہیں ہے اگر نکاح دا موقع ہوئے پھر بھی اس طرح برباد ہو رہی ہے عورت بھاگ کر کے آج بھی شادی کر رہی ہے اگر جناب طلاق دا مسئلہ ہوئے حلالے دی صورت دی اندر پھر بھی عزت برباد ہو رہی ہوئے پھر جان چاہیے جس طرح عرب دے جہلا نے محبوب دی آمد دے مقصد نو نہیں سمجھیا آج دے مسلمانہ نے بھی محبوب دی آمد دے مقصد نو نہیں سمجھیا کاش مقصد سمجھ جائے اس طرح غیرتا محفوظ ہو جان میری یا ماما اور بہنا دی جتنی گھر دے اندر حفاظت ہے اللہ دی قسم کرو بار حفاظت ہو ہی نہیں سکتی جتنی پردے اندر اجازت ہے بے پردگی دے اندر اتنی اندی حفاظت ہو ہی نہیں سکتی میرے محبوب ایک انقلاب لے کر کے آئے آج کتنے افسوس دی بات ہے اس انقلاب نو جانیا ہی نہیں ہے اس انقلاب نو سمجھیا ہی نہیں ہے حضرات گرامی توجہ کر دے جانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا آپ بھی اللہ میرے پیغمبر دا بولو دین بھی مل کر کے بولو میرے محمد دا دین بھی میرے پیغمبر دی شریعت بھی اللہ میرے پیغمبر آپ بھی رحمت میرے پیغمبر دا دین بھی دین رحمت میرے محبوب نے جڑی عورت عدت اندر ہے ان دے واسطے قانون بنا دیتا جس عورت دا خامد فوت ہو جائے 4 مہینے 10 دن عدت گزارے پھر آگے نکاح کر سکتی ہے حضرات گرامی توجہ کر دے جانا نکاح تو میرے پیغمبر نے قانون بنا دیتا ولی اجازت دے گا گواہ مقرر ہوں گے طاقت دے مطابق حق مہر بنیا جائے گا اجابت قبول ہوئے گا ولی محفل دے اندر عزت دے نال احترام دے نال باپ اور بھائی اپنے جناب بیٹی اور بہن دے سر دے اوپر ہاتھ پھیر کے پیار دے کر کے محبوب دی سنت دے مطابق جب روانہ کرنگے پھر پتہ چلے گا محبوب دی آمد دا مقصد کی ہے آپ کیڑا پیغام لے کر کے آئے حضرات گرامی توجہ کرتے جانا حالات اس قدر خراب ہو چکے ہیں عرب والیاں دے معاملات اس قدر خراب ہو چکے ہیں
کیتا جاندا سی بچیاں روندیاں سی بچیاں چیخدیاں سی آئے ساڈا قصور کی ہے ساڈی خطا کی ہے قرآن نے آکھیا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ لوگوں کل قیامت دا دن ہوئے گا زندہ درگور ہونے والی بچی اپنے باپ دا گریبان پکڑے گی پکڑ کر کے آکے گی بابا میرا کی قصور سی میں تے دنیا تے رہن واسطے آئی سی میں تے دنیا تے جین واسطے آئی سی لیکن بابا تسی سارا جین دا حق بچیاں نوں دے دیتا یا میرا دنیا تے رہن دا حق نہیں سی مینوں ننھی پری نوں ننھی کلی نوں کیوں زندہ دفن کیتا گیا مینوں کیوں زندہ درگور دتا گیا حضرات گرامی توجہ کردے جانا بچیاں روندیاں تے گرلاندیاں سی جدو زندہ پوریاں جاندیاں سی اڑنا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا کلا امام آیا میرے پاک پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی آمد تو پہلے بچیاں نوں زندہ درگور دتا جاندا سی حضرات گرامی جان دے جے کیوں زندہ درگوریا جاندا سی او تو بچیاں نوں نحوست دا سبب سمجھیا جاندا سی جن دے گھر دے اندر بچی پیدا ہوندی لوگ افسوس کرن واسطے آ جاندے جن دے گھر دے اندر بچی پیدا ہوندی اس معاشرے دے لوگ تانے اتنے دیندے کہ جندہ نہیں سی دل کردا او بھی زندہ درگور کرن تے مجبور کر دیندا سی او بھی اپنی بچی نو بچیاں روندیاں سی باپ نو کہندیاں سی نہ میں رواں نہ پیسہ منگا نہ تیرے کر آواں ایویں روندی نو نہ چھڈ جائی ابا کتے روندی روندی نہ میں مر جاواں جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے لب لواں گی ابا تینوں تے لواں گی بدلے سارے ابو دس میرا گناہ کیے ابو دس میری خطا کیے حضرات گرامی توجہ کر دے جانا اس معاشرے وال ویکھو اج دے معاشرے وال ویکھو اگر اودوں بچی دی ولادت تے افسوس کیتا جائے آج بھی بچی دی ولادت تے افسوس کیتا جائے تے سمجھ لے تو میرے پیغمبر دی آمد دے مقصد نو جانے لئی چنگیاں لگا لینیاں سوکھیاں ہوندیاں نے بازار سجا لینے سوکھے ہوندے نے بینر لگا لینے سوکھے ہوندے نے سونا آیا تے سج کے گلیاں بازار یہ نعرے لگانے بڑے سوکھے ہوندے نے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں یہ کہنا تے بڑا سوکھا ہوندا ہے لیکن محبوب دی آمد دے مقصد نو سمجھنا بڑا اوکھا کام ہے آج بھی بچی پیدا ہو جائے لوگ کہندے کوئی بات نہیں جی جتے انیری آندی ہے اوتھے بھی آ جاندا ہے تو اللہ دی رحمت نو اندھیری دے نال تشبیہ پیا دینا بس میرے پیغمبر نو جانیا کی ہے میرے پیغمبر نو پہچانیا کی ہے بچی پیدا ہوندی ہے لوگ جناب طرح طرح دیاں گلاں کردے نے میرے معاشرے اندر ایسے بدبخت بھی موجود نے ایسے گندے ذہن دے لوگ بھی موجود نے جنہاں دے گھر بچی پیدا ہوندی ہے بچی دی ولادت دی وجہ تو بچی دی ماں نو طلاق دے دتی جاندی ہے او دسوے والے ہو میں تواڈے کولوں پوچھنا چاہنا یہ بچی پیدا ہوئی ہے نا ان دی ولادت دے اندر ان دی ماں دا قصور کی ہے ان دی ماں دی خطا کی ہے یہ تے میرے اللہ دیاں رحمتاں نے جنوں چاہے بیٹے عطا کر دے جنوں چاہے بیٹیاں عطا کر دے میرے محبوب آئے نے آپ نے آ کر کے بچیاں دا
دا بھی مل پا چھڑیا اگر تو اس مل نو نہیں سمجھیا بچی دی عظمت تے بچی دی شان تے بچی دے مقام نو نہیں سمجھیا تے سمجھ لے تو میرے محبوب دی آمد نو نہیں سمجھیا آمد دے مقصد نو نہیں سمجھیا میرے پیغمبر دی تشریف آوری دے مقصد نو نہیں سمجھیا میرے پیغمبر فرماندے نے لوگو جنوں اللہ پاک دو بیٹیاں عطا کرے جنوں اللہ پاک دو بیٹیاں عطا کرے انہاں بیٹیاں دی ولادت تے بندہ خوش ہوئے حضرات دو کہہ کر کے میرے محبوب نے کم تعداد دسی کہ دو دا اتنا اجر ہے جن دے کول 6 7 8 9 بیٹیاں ہون ان دے اجر دا اندازہ کی ہوئے گا میرے محبوب نے فرمایا جنہوں اللہ پاک نے دو بیٹیاں عطا کی دیاں انہاں دو بیٹیاں دی ولادت تے اللہ دے گلے نہیں کردا بلکہ انج خوش ہو جاندا ہے جویں بچے دی ولادت تے بندہ خوش ہوندا ہے نا انج خوش ہو کر کے اپنے اللہ دا شکر ادا کردا ہے بلکہ مینوں ایک بات یاد آئی امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا شاگرد ہے انہوں اللہ پاک نے ایک بیٹی دیتی دوسری بیٹی ملی حتیٰ کہ 6 بیٹیاں ہو گئیاں جب چھٹی بچی پیدا ہوندی ہے امام صاحب انہوں کے الفاظ نال مبارک دیندے نے فرماندے تو کتنا خوش نصیب انسان ہے تیرے پاس چھٹی بچی دی ولادت ہو گئی ہے تیرے علم اندر ہونا چاہیے اللہ نے اپنے نبیاں نو بھی بیٹیاں دا باپ بنا چھڑی جس طرح اللہ نے اپنے انبیاء واسطے بیٹیاں پسند کی دیاں نے تو کائنات دا خوش نصیب ترین انسان ہے تیرے واسطے بھی اللہ پاک نے بیٹی دا انتخاب کیتا ہے حضرات گرامی پاک دور نہ چلی جائے عام تو پہلے بچیاں درگوریاں جا رہی سی زندہ پوریاں جا رہی سی قتل ہو رہی سی ننیاں کلیاں کھلن تو پہلے ہی مسل دیتیاں جاندیاں سی لیکن میرے محبوب آئے نے آپ نے فرمایا جنہوں اللہ پاک من آنا جاریتین جنہوں اللہ پاک دو بیٹیاں تا کرن انہاں دی ولادت تے بندہ خوش ہوئے انہاں دی اچھی تربیت کرے اچھی تعلیم دا انتظام کرے اور جناب انہاں بچیاں دی دین تے تربیت کرے نا بچیاں جوان ہو جان نیک لڑکا تلاش کر کے جناب انہاں دا میرے محبوب دی سنت دے مطابق نکاح کر دے میرے محبوب فرماندے نے لوگو سن لو نا انہوں کئی دا عام دے مصطفیٰ دا مقصد جانگی اس مقصد رو پہچانگی اس مقصد رو معاشرے دیاں جہاں تے گمراہیاں نو ختم کیجئے میرے محبوب دی سیرت نو پڑھیے آج جتنیاں لڑائیاں جھگڑے جتنے فساد اور جتنیاں طلاقاں تک ڈوبتاں دیا نے جتنے تھانے تے کچہری اندر کیس آندے نے یہ تمام دے تمام دی ایک ہی وجہ کہ اسی نبی پاک دی سیرت نو سنیا تے ہے وے لیکن اندے تے عمل نہیں کیتا میرے محبوب فرماندے نے لوگوں سن لو دو بیٹیاں دی پرورش کرنے والا انسان جنت اندر میرے محمد نال ہی ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم پہلے بچیاں زندہ دفن ہو رہی نے ان بچی دی پیدائش دے اوپر بچی دا باپ جنت اندر محمد دا پڑوسی مار رہا ہے صلی اللہ علیہ وسلم حضرات ایک بات یاد رکھیے کسی نال اختلاف اور لڑائی جھگڑے واسطے گل نہیں کر رہا کسی دا دل دکھانا مقصد نہیں ہے مسئلہ سمجھانا مقصد ہے کہ لوگوں سیرت کوئی منام دا نام نہیں ہے بلکہ سیرت اپنام دا نام ہے انج اپنے آپ تے سیرت نو اپناؤ کہ لوگ دیکھ کر کے آکھن امتی اتنی شان والا ہے اندے محمد دے مقام دا عالم کی ہوئے گا صلی اللہ علیہ وسلم وقت اجازت نہیں دیندہ باتاں تو بہت طویل سی بہرحال اسی بات اکتفا کرنا آخر دعوایا الحمدللہ رب العالمین